بے حد شکر گزار بھائی ارفاق دکھی، فخرِ سنگھر دکھی رائٹس دے ایم ڈی۔ بھائی ارفاق دکھی صاحب، رات کوں پری خواب وچ ڈٹھم میں تے ڈھولا شام دے ویلے۔ 125 سکوٹر کڈھ کے چاہ دا کھوکھا لبھدے رہے آں۔ سنگھر آلیا، چاہ دا کھوکھا لبھدیاں لبھدیاں ڈھول نوں کہندیاں کالاں آئیاں۔ آکھن والے آکھیا، 125 دی کیہڑی چس اے، واپس آ جا، کار تے چلیے، پنڈی شالیمار تے چلیے۔ بھائی آفاق صاحب، ادھی رات تے ڈھولا آہدا اے، میڈے گھر وچ مسئلہ تھی گیا اے، کیں ونج دسیا، سگریٹ پیندا اے، مینوں گھر ولنا پوسی۔ دکھی رائٹس آلیا، 125 نوں پچھاں موڑے، ڈھول نوں اس دے گھر ونج چھوڑے۔ گھر دوں ولدیاں سوچدا آیاں، ڈھول نوں چسکا بوٹی دا اے، سارا مسئلہ روٹی دا اے۔ میڈے سامنے گیلری دے وچ اک پہل ہوٹل the photo آئے، پرائیویسی لا کے فوٹو چا کے ڈھول نوں سٹیٹس شو کروائے۔ سنگھر آلیا، ڈھول دا دستی میسج آئے، کتھے ہو میری جان دی خیر؟ میں دسے ہوٹل تے ہاں۔ ڈھول پٹی گیا سدھا پہل، اتھوں لاؤ آپ اندازہ اج دے دور دی یاری دا۔ بھائی ارفاق دکھی صاحب، جیڈے مخلص تھیو پئے، ڈھولا فقط فراری دا۔